میرا رحیم اللہ اے اللہ کل شیء قدیر اللہ اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ اے صاحب العصر والزمان علیہ السلام دے محافظ اللہ اپنی شان دا واسطے نبیوں دے سلطان دا واسطے قائم آل محمد دا قرب نصیب فرما میرا اللہ اسا گناہگاروں اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب فرما میرا اللہ ساڈے دل وہڑے زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما اس زمانے دے ان شاہیاں دے حقیقی وارث قائم آل محمد نو صحت اور سلامتی عطا فرما میرا اللہ طاغوت یہود نو نشت و نابود فرما پوری دنیا وچ جس مقام تے بھی مسلمان مغلوب ہیں میرا اللہ اپنی عزت دا واسطے انہاں غلبہ عطا فرما غزہ دے مظلوم نہتے مسلمانوں اپنی خاص مدد نصیب فرما میرا مولا بانی مجلس بھائی طالب حسین رضوی بھائی قاسم حسین اور میرا اللہ تمام برادران دی اور بالخصوص انہاں دی والدہ محترمہ دی کوشش اور کاوش کو اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما اور اس کا ثواب اور محمد رضوی آل اللہ مقام و نور اللہ مرکز کے نام اعمال درج فرما حاضرین مجلس کے بھی جملہ مرحومین دے درجات بلند فرما الہی جو علیل آئے مریض بیمار آئے سید الساجدین علیہ السلام دی عزت صدقے کل مریضان ایسے پل صحت والی زندگی عطا فرما ہسپتالاں دے اندر جو علی مریض ہیں جنہاں دے بچے ہیں جنہاں دے والدین ہیں میرا اللہ کل مریضان ایسے پل شہادی کونین دی عزت صدقے صحت والی زندگی عطا فرما بے اولادان نیک نرینہ کامل الخلقت سہل اولاد عطا فرما جو مقروض آئے قرض عطا فرما میرا اللہ اپنی عزت واسطے موت دے حملے تو پہلے اساں گنہگاراں روضہ شبیر دی زیارت نصیب فرما کربلا مولا دی زیارت نصیب فرما میرا اللہ اپنی عزت واسطے قائم آل محمد صدقے جو مومن مومنات شام دی زواری واسطے سکھدیں شام دی زیارت کدی بھی دھیاں چ بہ کے کدی بھی بہناں چ بہ کے آکھی میں کلا شام جا رہا پتہ نہیں شام دا کوئی وکھرا رشتہ اس قوم نال